نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین و سامعین، اللہ تبارک و تعالی خاص فضل کرم ہے کہ سانوں نے کتاب ہدایت دیتی ہے اور سانوں یہ سعادت بخشی ہے کہ اسی انہوں پنجابی چ ایک جڑے سورتاں دے رکوع نے انہاں دا نچوڑ پیش کریں۔ اللہ تبارک و تعالیٰ کو دعا ہے کہ یا اللہ سانوں اے قرآن پاک سمجھن دی بھی توفیق دے، سمجھ کے عمل کرن دی بھی توفیق دے، تے ساڈے جڑے لوگ جس مشکل چ نے مولا اس قرآن پاک دے صدقے انہاں دی مشکلات دور عطا فرما، انہاں سارے نوں روحانی، جسمانی، دماغی صحت عطا فرما۔ آج اسی الحمدللہ سورہ انفال میں شروع کر لگے ہاں۔ انفال سورہ دے اندر بدر دی جنگ دا ذکر ہے تے پہلے رکوع دے اندر جڑی چیز دسی گئی ہے وہ اے کہ لوکو تواڈے جڑے ذرائع نے، تواڈے جڑے وسائل نے، وہ نہیں جنگ دے اندر کام کردے بلکہ اللہ دی مدد شامل حال ہوئے وہ تانوں فتح نال دعاندی ہے۔ دسیا گیا ہے کہ مومن تو وہی ہے جڑا اللہ دا ذکر وہ دے سامنے جدوں کیتا جاندا ہے تے انہاں دے دل کم اٹھدے نے۔ جدوں انہاں دے سامنے اللہ دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے تو وہ آیتاں انہاں دے ایمان چ وعدہ کر دیندیاں نے۔ وہ اللہ ہی تے بھروسہ کردے نے، نماز قائم کردے نے، اللہ نال لو لگاندے نے، اللہ دی رضا حاصل کرن لئی ان دے راہ وچ مال خرچ کردے نے۔ تے ایہو جے کردار والے لوگ پکے مومن نے، انہاں لئی اللہ والوں بخشش ہے، رزق وافر ہے، انہاں لئی بلند درجے دیاں خوشخبریاں ہیں۔ اس تو مگروں اس رکوع دے اندر بدر دے غزوے تے تبصرہ ہوندا ہے۔ بدر دی جنگ تو پہلوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا کہ قریش دا ایک قافلہ تجارتی قافلہ آ رہا ہے تے اون دے نال بہت زیادہ انہاں دے محافظ نے۔ تے جدوں اطلاع آئی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے مسلمانوں دسیا بھی تیار ہو جاؤ، قریش دا جڑا قافلہ آ رہا ہے وہ جنگی ساز و سامان نال پوری طرح تیار ہے تے تسی اللہ تے بھروسہ کردے ہویا اگے ودھو گے تے انشاءاللہ تانوں فتح نصیب ہوئے گی۔ عام جڑے مسلمان سی وہ چاہندے سی کہ اسی قافلے ول ود کے مقابلہ کریے، ساڈے لیے سوکھا ہوئے گا۔ اللہ چاہتا سی کہ مقابلہ جڑا ہے وہ لشکر لے کے پھر انہاں نال مقابلہ کرو تے تانوں انشاءاللہ فتح ہوئے گی، میں اللہ تانوں فتح دیاں گا۔ یاد رکھو جڑے ذرائع نے، وسائل نے، وہ نہیں فتح دیندے بلکہ اللہ دی مدد فتح دیندی ہے، اور تانوں پتہ چل جائے گا کہ حق حق ہے تے باطل باطل ہے، وہ تہاڈے سامنے واضح ہو جائے گا۔ دوجے رکوع چ فرمایا کہ بدر دے میدان وچ اللہ دی مدد آئی، اللہ نے مسلماناں دی مدد دی فرشتے اتارے۔ اس مدد دی وجہ نال مسلمان تھوڑے ہون دے باوجود، اسباب انہاں کول اسلحہ تھوڑا ہون دے باوجود اللہ پاک نے انہاں فتح دیتی اور کافراں نوں ذلت امیز شکست دیتی۔ تے مسلماناں نوں آکھیا گیا کہ جدوں تہاڈا کفار نال مقابلہ ہوئے تے پٹ پھیر کے نہ نسو، تے انشاءاللہ میری مدد نال جے تسی پٹ پھیر کے نسے تے جڑا بھی پٹ پھیر کے نسے گا کافراں دے مقابلے چ وہ جنت رسید ہوئے گا۔ تیجے رکوع چ مسلماناں نوں حکم دیتا گیا ہے بھئی اللہ تے ان دے رسول جدوں بلان تے انہاں دے پکار تے لبیک آکھو، انہاں دے ہر حکم تے عمل کرو،
ایویں نہ ہوئے بھی تواڈے دلاں اُتے مہر کر دے اللہ اور اس تو بعد تواڈی کسے قسم دی نیکی جڑی ہے اودے تو تسی محروم ہو جاؤ۔ اس رکوع چ نصیحت کیتی گئی ہے کہ اللہ اور اس رسول صلی اللہ علیہ وسلم نال خیانت نہ کرو، تواڈی جان مال دی امانت ہے اللہ کو، اس امانت نو اللہ دی مرضی دے مطابق گزارو۔ چوتھے رکوع چ دسیا ہے کہ مسلمانوں کو خوشخبری ہے جے تسی تقوی پرہیزگاری تے اللہ دے خوف تے چلو گے تے اللہ تانوں حق اور باطل دے جنگ وچ کامیابی عطا کرے گا، تواڈے گناہ معاف کر دتے جان۔ مکہ دے مشرکین اس وقت حق دا راستہ روکن لی بڑا بڑھ چڑھ کے مال خرچ کرتے پے سی، یہ مال جڑا خرچ کرتے پے ان قریب انہاں دی حسرت بن جائے گا، وہ دنیا میں ذلیل ہون گے اور دیہاڑے قیامت دے ہمیشہ ہمیشہ لی جہنم چ سٹ دیتے جان گے۔ اگوں 10واں پارہ شروع ہو جاتا ہے، او دے وچ سورہ الانفال دا 5واں رکوع، او دا نچوڑ اے وے مسلمانوں نو آکھیا گیا ہے کہ تسی اس وقت تک دشمناں نال کافراں نال لڑدے رہو جدوں تک وہ فتنہ ختم نہ ہو جائے۔ دین سارے دا سارا اللہ دی ہے۔ جہا معاشرہ فتنے نال دو چار ہے جن دے وچ اللہ دے حکماں دا نفاذ نہیں ہوندا، اس فتنے نو ختم کرنا ضروری ہے۔ اس لیے حکم دیتا گیا ہے بدر دے میدان وچ کافراں دے نال جڑی جنگ شروع ہوئی ہے وہ جاری رہنی چاہیے، انہوں بند نہیں ہونا چاہیے، اتوں تک کہ اللہ کا دین غالب آ جائے تے ان دے حکم نافذ ہو جائے۔ 6ویں رکوع چ دسیا ہے مسلمانوں نو بھئی تسی جدوں بھی کافراں نال جنگ وچ تہاڈا آمنا سامنا ہوئے تے ڈٹ کے مقابلہ کرو، اللہ نو کثرت نال یاد کرو، چنگی طرح جان لو، فتح اسباب ہتھیاراں تے تہاڈی محنت تے نہیں بلکہ اللہ دی مدد نال حاصل ہوئے گی۔ اور نصیحت کیتی گئی ہے کہ اللہ اور اس رسول دی تابعداری کرو، جو بھی تہاڈے کم ذمہ لاتا جائے وہ تانوں اللہ اور اللہ کا رسول تہاڈے ذمہ تہاڈا اللہ نے چکیا ہوا ہے تے تسی انہاں نال نہ جھگڑو، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نال نظم دی پابندی کرو۔ جے تسی نظم دی پابندی کرو گے نہ کرو گے، جے تسی نظم دی پابندی نہ کرو گے تے ٹھلے پہ جاؤ گے، تہاڈا روح لوکاں تے ختم ہو جائے گا۔ 7ویں رکوع فرمایا ہے منافق کہندے نے بھئی اللہ ایمان والیاں نو انہاں دے دین نے دھوکھا وچ پایا ہے، ایک ایڈے بیوقوف نے کہ بدر دے میدان وچ 3 گنا بڑے لشکر نال ٹکرا گئے نے۔ جواب دیتا گیا ہے اصل اہمیت اللہ تے بھروسے دی ہے، اللہ ایمان والیاں نو اللہ تے بھروسہ رکھنا چاہیے، اللہ نے انہاں دی مدد صرف اللہ تے بھروسہ رکھن دی وجہ دیتی اور انہاں نوں شاندار فتح نال نوازیا۔ منافقاں دی موت، منافق جڑے نے موت تو ڈردے ہوئے میدان جنگ وچ نہیں آئے، پر جدوں بستر تے بھی انہاں نوں موت آ جانی ہے، فرشتے انہاں دے چہراں تے پٹھاں تے ضرباں لگان گے، انہاں نوں آکھن گے کہ اپنی بزدلی تے دنیا نال محبت اور دین دے تقاضیاں نوں تسی پورا نہیں کیتا، اس واسطے پسپائی شکست دا جڑا مزہ چکھو۔ 8ویں رکوع فرمایا ہے مسلماناں نوں حکم دیتا گیا ہے کہ کافراں نال مقابلے وچ جنہ ہو سکے تہاڈے کول پوری تیاری کرو، زیادہ تو زیادہ طاقت اور اسلحہ فراہم کرنے کی کوشش کرو، اس مقصد لیے اپنے مال کو خرچ کرو، جیڑا مال اللہ دی راہ وچ خرچ کیتا جائے گا ان دے اتے بھروسہ بھرپور اس نو استعمال کرو اور کسی دے نال کوئی ظلم تے نا انصافی نہیں کیتی جائے گی۔ ہاں بھروسہ جنگی
تیاریاں تے اتے نہیں اللہ اتے کیتا جائے کامیابی ساری تیاری اتے نہیں بلکہ اللہ دی مدد نال ہے 9ویں رکوع چ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے بدر دے وچ جڑے قید کیتے گئے سن کافر انہاں نو فدیہ لے کے چھڈن دا فیصلہ کیتا ان دے تے اللہ نے آپ صلی اللہ علیہ وسلم نے توجہ فرمائی آپ نو کیا کہ اس طرح کیوں کیتا گیا اجے تا ضروری سی کہ کافراں دی کمر توڑن لئی انہاں نو قتل کیتا جاتا تے چونکہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے یہ فیصلہ اپنی فطری نرمی دی وجہ نال کیتا سی لہذا اللہ نے آپ تو اس گل تو درگزر فرما دیتا اعلان کیتا گیا کہ جڑا بھی فدیہ قیدیاں کو وصول کیتا گیا ہے وہ مال غنیمت دی طرح ہے اندر تو فائدہ چکو فائدہ چکنا جائز ہے سورہ انفال دے 10ویں رکوع جڑا آخری رکوع ہے او دا نچوڑ اے وے حقیقی مومن تے خوش بخت لوگ او نے جڑے ایمان لیان تو مگروں جنہاں ہجرت کیتی تے مال تے جان نال اللہ دی راہ جہاد کیتا اس طرح او مدینے دے جڑے انصار سی جنہاں نے مہاجرین رہن لی جگہ دیتی سی انہاں دی مدد کیتی سی انہاں سارے مومناں نو ایک دوجے نال بہت چنگی طرح پیار محبت کرنا چاہیے ایک دوجے دے نال اثار کرنا چاہیے ان دے الٹ کافراں لی دل جڑے نے انہاں گرم گوشہ نہیں رکھنا چاہیے جے اس طرح کیتا گیا تے باطل دے خلاف بھرپور وار نہ لگایا گیا تو زمین وچ فساد برپا ہوندا رہے گا بلا شک جڑے لوگ ایمان لے آئے ہجرت کیتی مال اور جان نال اللہ دی راہ جہاد کیتا جنہاں نے انہاں دی مدینہ وچ مدد کیتی اس سارے دے سارے پکے مومن نے انہاں دی بخشش بھی ہے عزت والا اجر بھی ہے اللہ تعالی سارے مسلمانوں اللہ نال جڑن اور باطل کے خلاف لڑن کا جذبہ پیدا کرے وما علینا الا البلاغ